سید پیر بلے شاہ صاحب دا اقبال شاہ جی لکھ دے رب حجرے ملدا تے ایک نانو رب حجرے ملدا تے ایک غالے سجدے دین مسیتی چل بلیا اتھے ٹر جلیے تے جتے توتی جائے پلیتی تے آل کال دیگی اے مسال کہ مدینے دے وچ رہ کے بھی انہوں نے پچھاننا ہوئی اللہ دے محبوب دی تے کتھوں بلال اٹھیا ابش تو اٹھیا ابش چھڑ سڑیا اپنے لگ دے لانے چھوڑ سڑے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے عشق جی خاطر تے مدینے آ ڈیرا لایا تے راوی لکھدا ہے تے کوئی کول رہ کے اے جادوگر سردار سائیاں تے جدوں اپنا گکھنا رہ جانا تے دائم صاحب لکھیا گلاں نال تیر گئی تے گلاں نال تیر گئی سرکار کھڑی دا باندھ آخری میاں صاحب لکھ دینے تے سخی لکھ اے ایپاں پریا تے سخی لکھ اے ایپاں پریا ہائے
محمد بخشا او کدی جنت واوی نہ آوے تے شما وال محمد بخشا محمد بخشا تے کدی جنت وا